میں ایک شعر پڑھنا ہے، بالکل میں نواں ہے۔ میرے مولا امام حسین دی معصومہ دھی دی آمد پڑھا چا بابا؟ میری سین دی آمد ہوئی، ہاں میرے مولا نے ہتھاں تے چایا ہے، میرے مولا نے، میرے مولا امام حسین نے اپنی بیٹی نو ہتھاں تے چایا ہے تے جڑی گل کیتی پڑھا بابا نوکر۔ ہے میرے سجدے دی زمانے تے گوایا گئی، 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 میرے سجدے۔ مولا حسین پہ فرمائنے میرے سجدے دی زمانے تے گواہ گئی، میرے سجدے دی زمانے تے گوایا گئی، میرے سجدے دی زمانے تے گوایا گئی، نوکرہ بھائی نوکرہ، میرے سجدے دی زمانے تے گوایا گئی، میرے سجدے دی زمانے تے گوایا گئی۔ اے وی او میں ابھی حادم سے دا کہے، اے وی او میں ابھی حادم سے دا کہے، این میں لگ دائے ول میں دے گئے میں دمایا گئی۔ واہ بھائی واہ، نوکرہ بابا نوکرہ نوکرہ، این میں لگ دائے ول میں دے گئے میں دمایا گئی، این میں لگ دائے ول میں دے گئے میں دمایا گئی، این میں لگ دائے ول میں دے گئے میں دمایا گئی۔ جی بابا میں بسم اللہ کراں، یا بی بی آئی رو رو کیا جی بابا میں تنو گلیندے گلیندے شام سم گئیاں، ہائے ہائے بسم اللہ کرا بسم اللہ کرا، بابا میں تے کو گلیندے گلیندے شام سم گئیاں، شام دا زندان رو رو کیا جی قیدی بھرا، جڈن دا بابا ٹرائے میں کچھ منگائے، نہیں ہو میری بھین آج منگا خالی تا نہ مڑے سے، مانگو میرے بابے دیاس، اچھا رونیے رو رو کیا دیے قیدی بھرا، جے پھر پویں آج بابا تا ملا، ہائے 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 نوکرہ بابا نوکرہ طبیعر اللہ، جے پھر پویں آج بابا تا ملا۔ بابا جی سجاد شام دے سنگتی کو نال لائے، بابا جی سنگتی تا سمجھیں دے ہو سونا بچڑا باک اٹھائے جتھو مرساد کھڑا، میرے مولا دی آواز آن دی مرساد میری بھین دی خواہش ہے میرے بابے نو مل دی، بابا جی چھوڑ دیتا ہے مل گیا سر، کٹو یا سر سجا چاہ کے زندانی چاہے حکل مار کے آدھے معصومہ آنکھ کھول بابا ملن آئی، ہائے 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 نوکرہ بابا نوکرہ، آنکھ کھول بابا ملن آئی، نیاز مولا اتھیں پیو تے دھی دی غربت دیکھنے کی میں بائی، جیوے دے آئی ملے پیو کو میدان وے، جیوے دے آئی ملے پیو کو میدان وے، چوے پیو آکھا اے دھی دے زندان وچے، انہاں نو رومن دے نوکرہ نوکرہ نوکرہ، جی بابا میں بسم اللہ کرا کی میں بائی، جیوے دے آئی ملے پیو کو میدان وے، جیوے دے آئی ملے پیو کو میدان وے، کوئے پیو آکھا اے دھی دے زندان وچے، غربت دیکھیں بابا غربت دان وچ جی ملان آئی دبا بے دسا کھٹ گئے، جی ملان آئی
قضا روڑ دے آ میری سیڑ نوکرہ بابا نوکرہ میں بسم اللہ کرنا کہ میں بھائی دھی ملنے آئی تبا بے دسا کٹ گئے دھی ملنے آئی تبا بے دسا کٹ گئے پیو ملنے آئے تاڑ کیتے قضا آ گئی پیو ملنے آئے تاڑ کیتے قضا آ گئی نوکرہ بھائی نوکرہ ملنے آئے تاڑ کیتے قضا آ گئی جی بابا میں بسم اللہ کرا میں جو تیرا نوکرہ حسین دی آواز آندی میری دھی میں نو رسا کی میں ودی نبدی آئی اچارو نیے رو کے آدھی بابا او میرا کہنو کچھ نہ کھڑا بابا تیرے تو بعد میرے تے بہوں ظلم کی دینے بابا شام دے افسران دیاں نرم بستران دے سم دیاں بابا میں پتھران دے سم دی رہیاں نوکرہ بابا میری عمر دیکھ میں نو ایک وکھرے اٹھتے بھی لایا نے ایک حرام زادے نے اٹھنو چابک مارے بابا چابک میرے پیر تے لگ گئے میں بہوں رون دی رہیاں حسین دی آواز آندے میری دی میں نو دسا تے دے کنہ چو خون کیوں بھی آواز آئے اچارو نیے رو کے آدھے بابا کے دسا بابا میں کشی میں رام رے میری سین انہاں دی مکان جل میری سین نوکرہ رو رو کے آجئے بابا کے دسا بابا میں کچھ میرا مرے داری ہے بابا میں کچھ میرا مرے داری ہے دور ظلم میں نال میں دے لہیں داری ہے دور ظلم میں بابا میں بسم اللہ کرا میں جو تیرا نوکرہ جڑے بندے نو ہن تک روانی ہے وین کرنا جتھا مسافرہ شام دی موار لگی ہوئی ہے ٹور گئی میری سین کڑیاں لے ہتھاں تے کڑیاں لی بھین دا میہ جاداس اچارو نے تو آڈاتے میرا امام رو رو کے کھڑا دے آزان دے بعد نمازی سید کی دا شام دے ہاتھ مار سیدہ دے میری 4 سالان دی ہائیو بھیڑ ہائی انہاں نو روڑ دے وہ میری 4 سالان دی ہائیو بھیڑ ہائی واہ بھائی واہ بابا جعفر شاہ جی اجازت ہے ہک وینڈ کرا چاہے ہک وینڈ جی بابا میں بسم اللہ کرا اچارو نے توڑا دے میرا امام بھین دے میت دے پاس دے کے کھڑا دے قیدن نو قید بیرا کڑیاں لے ہتا تے جا قیدن نو قید بیرا کڑیاں لے ہتا تے جا اکبر بھیرا مدد کوا باقر سوا کوئی نہیں ریا واہ بھائی واہ نوکرہ کہہ دن نو کہہ دے بیرا کڑیاں لے ہتا دے جا اکبر بیرا مدد کوا باقر سوا کوئی نہیں ریا جی بابا میں بسم اللہ کرا میں جو تیرا نوکرہ اچارو نائے توڑا تے میرا امام بھیڑ دے میت دے بس دے کے کھڑا دائے قائدانی میں دی رہے جھڑکا جلے دی رہے
सामण वाली बाबा गुलेंदी रही। वाह भाई वाह, नौकरा बाबा नौकरा जी बाबा, मैं बिस्मिल्लाह करा, मैं जो तेरा नौकरा उच्चारू ना है थोड़ा तो मेरा इमाम बचड़े बाकर दे पास दे गया दे बाकर बचड़ा मेरा पैगाम सुन शाम दे हाकिम नु वन के मेरा पैगाम दे। बाकर हाथ जोड़ के दे बाबा हुक्म दा कर केड़ा पैगाम है उच्चारू ना है थोड़ा तो मेरा इमाम बचड़े दे पास दे गया दे पैगाम ही होए मोए होए नी कह दी मिलता एला जोड़ कफन दा दे दे नीवे रसिया लाहा छोड़ो हा। नौकरा नौकरा उच्चारू ने तोड़ा ते मेरा इमाम रो रो के खड़ा दे पैगाम ही होए मोए होए नी कह दी हदे मिलता एला जोड़ कफन दा दे दे नीवे रसिया